صحابہ دی نگی میں سناون ثواب، صحابہ دی نگی میں سناون ثواب، غلام صحابہ صداون ثواب، صحابہ دی نگی میں سناون ثواب، غلام صحابہ صداون ثواب، محمد دے یاراں دی جتیاں دے تھلے، آقا دے یاراں دی جتیاں دے تھلے، اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب، غلام صحابہ صداون ثواب، اور صحابہ دی عزت تے ناموس خاطر، صحابہ دی عزت تے ناموس خاطر، محفل جلسے کراون ثواب۔